حضور نے فرمایا معاذ جی آقا، فرمایا معاذ تو جا رہا میں، لیکن جدو تو چلا جانا تے واپس آئے گا، اے معاذ اساں پردا کر جانا ہے، معاذ تو سانو نہیں ویکھے گا۔ حضرت معاذ دی آنکھاں وچ آنسواں دی لڑی لگ گئی ہے، حضرت معاذ نے سرکار نو جفا مار لیا، سرکار نو کلاویں وچ لے لیا۔ حضرت معاذ سرکار دے ید اللہ دے گورے گورے ہاتھ پہ چوم دے نے، حضرت معاذ آندے نے آقا لجپالا مہربانا محبوبہ رب دیا حبیبا، حضور مینوں یمن دا قاضی بنا کے ٹور رہے ہو، جی معاذ میں تینوں یمن دا قاضی بنا کے ٹور رہے ہاں، حضور تسی فرما رہے ہو معاذ جدو تو جانے پھر اساں تینوں نہیں ملنا، اے معاذ تینوں انہاں گلیاں بازاراں وچ اللہ دا رسول نظر نہیں آئے گا۔ حضرت معاذ نالے روندے نے سرکار نوں جفا ماری ہے، آندے نے سونیا اگر تساں چلیا جانے میں انہاں گلیاں بازاراں وچ آواں گا، حضور جدو مینوں ودو خادا چہرہ نظر نہیں آئے گا، حضور میں جدو تانوں ٹونڈاں گا لباں گا مینوں اللہ دا رسول نظر نہیں آئے گا، حضور مینوں اپنے ہتھاں نال الوداع پہ کر دیو، اے لجپالا مہربانا محبوبا میں تواڈے اگے ہتھ جوڑنا وا، حضور مینوں نہ ٹورو حضور مینوں نہ کلو، میری سرکار فرمایا معاذ تینوں جانا پینا میرے دین دی خاطر جانا پینا، اے معاذ تینوں میرے دین دی خاطر جانا پینا، اے معاذ لوکاں نے میرے نہ بڑے ظلم و ستم کیتے نے، اے معاذ لوکاں میریاں راواں وچ کنڈے کھلارے نے، اے معاذ لوکاں مینوں دروازیاں وچوں دکے مارے نے، اے معاذ لوکاں مینوں مکاناں دیاں چھتاں تو پتھر مارے نے، اے معاذ میں پھر وی دین اسلام دا خوکا دیتا ہے، اے معاذ تینوں وی جانا پینا میرے دین دی خاطر جانا پینا ہے۔ حضرت معاذ آندے نے آقا میں مدینے دیاں گلیاں وچ ٹردا رہاں، حضور میں تواڈی زیارت کرنا چاہنا وا، حضور میں نہیں جانا چاہندا مینوں نہ ٹورو، حضور تساں چلیا جانے مینوں تواڈی یاد ستاوے گی، حضور مینوں نہ ٹورو حضور جدو تساں پردا کر جانے مینوں نہ ٹورو۔ حضور فرمایا معاذ سواری تے سوار ہو جا، اے معاذ تینوں میرے دین دی خاطر جانا پینا۔ حضرت معاذ مسلمانوں سواری تے سوار ہوئے نے، میری سرکار پہ ویندے نے، میری سرکار ویکھ رہے نے معاذ سواری تے سوار ہو گئے نے، میری سرکار فرمایا معاذ سواری نو ٹور لے چلا جا۔ حضرت معاذ سرکار دا ودو خادا چہرہ پہ ویندے نے، مسلمانوں جوش آ گیا، دوبارہ سواری تو تھلے اترے نے، دوڑ کے سرکار نو جفا مار لیا، سونیا میرے کولوں جدائی برداشت نہیں پئی ہوندی، حضور میرے کولوں برداشت نہیں پیا ہوندا، حضور مینوں نہ کلو میں نہ گلیاں وچ رہنا چاہنا، حضور میں تواڈا جلوہ ویکھنا چاہنا وا، حضور میرے کولوں جدائی برداشت نہیں ہوندی، حضور مینوں نہ ٹورو حضور میں ید اللہ دے گورے گورے ہتھ ویکھنا چاہنا، حضور میں بدوخا دا چہرہ ویکھنا چاہنا، حضور مینوں نہ ٹورو۔ حضور نے معاذ دی کنڈ تے ہتھ رکھیے، میری سرکار فرمایا معاذ چلا جا میرے دین دی خاطر چلا جا۔ حضرت معاذ سواری تے دوبارہ سوار ہوئے نے، میری سرکار نے حضرت معاذ دیاں لگاماں سواری دیاں انج کر کے پھڑ لئیاں نے، حضرت معاذ پہ ویندے نے سرکار
سرکار نے میری سواری دیاں مخاراں پھڑ لیاں نے حضرت ماں سواری تے سوار نے حضرت ماں جاندے نے اے آقا لجپالا مہربانا محبوبہ رب دیا خبیبہ حضور میں تواڈا غلام نوکراں حضور میں نوکراں تسی آقا حضور میں نوکر غلام تسی آقا حضور تساں غلام دی سواری دیاں مخاراں پھڑیاں نے حضور میری سواری دیاں لگاماں چھڑ دیو حضور میری سواری دیاں لگاماں چھڑ دیو میرے نبی فرمایا اے میرے ماز جی آقا فرمایا ماز تو میرے دین دا عالم اے اے ماز میں اپنی آن والی امت نو درس پیا دینا میں اپنی آن والی امت نو درس پیا دینا اوہے لوکو میرے دین دے عالم نو ماڑا نا سمجھیا جے او میرے دین دے عالم نو حقیر نہ جانے آجے او میرے دین دے عالم ماڑے نہیں ہوندے او میرے دین دے عالم وڈے وڈے امیران نالو امیر ہوندے نے اے ماز میں تیری سواری دیاں لگا ماں پتہ ہے کیوں پھڑیاں نے جی سونا کیوں پھڑیاں نے حضور فرمایا ماز تو میرے دین دا عالم ہے حضور میں کی کراں حضور فرمایا ماز تو میرے دین دا عالم ہے تے میں لوکاں نوں دسنا چاہنا اوئے لوکو میرے دین دے عالم جڑے نے اے ماڑے نہیں ہوندے اوئے لوکو ویکھو میرے دین دے عالم دی شان ویکھو اوئے انہاں دیاں سواری دیاں لگاماں محمد آپ پھڑیاں نے انہاں دیاں سواری دیاں لگاماں محمد پھڑیاں نے کائنات آلیو میرے نبی دے نال پیار کرن آلیو درد دل رکھن آلیو جامعہ مسجد رابعہ دے اندر آن آلیو کائنات آلیو حضرت ماز دیاں سواری دیاں لگاماں میری سرکار پھڑیاں نے حضرت ماز آندے نے آقا میری سواری دیاں لگاماں چھڑ دے وہ حضور نے فرمایا ماز جا چلا جا حضرت ماز نے سواری ٹوری ہے حضرت ماز چل دے جا رہے نے کائنات آلیو جدو تھوڑا جنا حضرت ماز اگے گئے نے مڑ کے پیچھے دیکھئے حضور فرما رہے نے ماز الوداع ماز الوداع چلا جا حضرت ماز دیاں کھاں وچوں آنسواں دی لڑی لگی ہے حضرت ماز روئی جاندے نے کائنات علیو نالے سواری تے سوار نے نالے آوازاں پہ مار دینے یا رسول اللہ یا خبیب اللہ یا رسول اللہ یا خبیب اللہ تے نالے مدینہ شریف دیاں گلیاں وچو کوج کر کے جا رہے نے تے نالے پتہ کی آمدے جا رہے نے کہ کیسے سمجھیں گے تیری شان زمانے سارے آنے پڑھنا ہے ہاتھ بلند کر کے پڑھنا ہے آنکھو ذرا کیسے سمجھیں گے تیری شان زمانے سارے ہاتھ بلند کر کے پڑھو آنکھو کیسے سمجھیں گے تیری شان زمانے سارے آواز کڑو تے آنکھو کیسے سمجھیں گے تیری شان زمانے کچھ بندیاں نے ہاتھ نہیں چکے قسم خدا دی ہاتھ بلند کر لو مدینے والا رسول راضی ہو جائے گا سارے آنکھو کیسے سمجھیں گے تیری شان زمانے کیسے سمجھیں گے تیری شان زمانے والے ہاتھ بلند کر کے کہنا ہے خود مٹیں گے وہ تیرا نام مٹانے
वाले ऐ लफ़ज़ सारे अपनी जुबान विचों कड्ढो ते आखो खुद मिटेंगे खुद मिटेंगे खुद मिटेंगे वो तेरा नाम मिटाने वाले कैसे समझेंगे तेरी शान जमाने वाले यार रसूल अल्लाह सोनिया लजपाला बस कैसे समझे गे तेरी शान जमाने वाले खुद मिटेंगे वो तेरा नाम माशाल्लाह माशाल्लाह सदा सलामत रखो वेख्या जे नबी दे दीन दे आलिम दी शान